الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله ونشهد أن لا وحده لا شريك له في الذات والصفات ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا وإمامنا إمام الكائنات محمدًا عبد الله ونبيه ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم
بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سورہ حجرات دی تشریح، توضیح، تذکیر و تعبیر، گزشتہ کئی جمعہ تو شروع کی گئی. اج دے خطبے وچ اس مقدس سورت دی دوسری آیت مبارکہ دی تشریح عرض کیتی ویسی. اس آیت مقدسہ وچ پروردگار عالم نے تعظیم رسول صلی اللہ علیہ وسلم دا ذکر فرمایا. اور یہ حقیقت ہے کہ جس وقت تک بندے دے دل و جنان وچ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا ادب، احترام، عظمت، تعظیم، توقیر دل وچ نہیں آندی، اس وقت تک کوئی بندہ اللہ دیاں کاغذاں وچ مؤمن نہیں بن سکدا. اور یہ گل بھی بالکل واضح ہے کہ ہر مومن بندے دے دل وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا احترام، ادب اور عزت موجود ہے. معاشرے وچ کوئی گرا پڑا انسان ہوگے، کوئی نام دا بھی مسلمان ہو، اس دے دل وچ بھی
حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا احترام موجود ہوندا، اے احترام اور ادب، تعظیم و توقیر خصوصیت نال ترے چیزاں ذکر کیتیاں گئی۔ ایک، مومن بندے دے دل وچ اپنے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان دا احترام ہوئے۔ نمبر دو چیز ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نام مقدس دا احترام ہوئے۔ تیسری چیز ہے ذات محمد صلی اللہ علیہ وسلم۔ فرمان دا تذکرہ میں گزشتہ جمعہ میں عرض کر چکا ہوں، لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اور نام محمد صلی اللہ علیہ وسلم اس دا تذکرہ انشاءاللہ آئندہ جمعہ کرساں۔ تیسری چیز ہے ذات محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ دی ذات مقدس بھی انتہائی قابل احترام ہے۔ اور اس دا حکم اللہ نے اپنی لاریب کتاب وچ بھی دتا، اور میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنے فرامین مبارکہ وچ بھی دتا۔ ابتدا وچ اس سورت دے ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض۔ اللہ پاک فرمائے، او ایمان والے ہو، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اپنیاں آوازاں میرے نبی دی آواز تے بلند نہ کرائے، ولا تجہروا لہ بالقول، اچھی آواز نال اڑیو نہیں، کجہر بعضکم لبعض، جس طرح تساں آپس وچ ہکی دوئیے نال اچھی آواز وچ اڑیندے ہو، میرے نبی نو انج نہ اڑاوے ہو۔ اگر تساں اے کم نہ کیتا تو اللہ فرمیندے ان تحبط اعمالکم، تہاڈی زندگی دے سارے کیتے ہوئے عمل برباد ہوئے سن۔ اے ہے ذات محمد صلی اللہ علیہ وسلم دا احترام۔ قرآن اللہ نے مختلف مقامات تے اس دا ذکر کیتا۔ ایک جگہ تے فرمایا، میں اپنے پیغمبر نو بھیجیا شاہدن مبشرن نذیرن لتؤمنوا باللہ ورسولہ
وتعذروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا۔ چار صفتاں ذکر کیتیاں اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا۔ میرے پیغمبر شاہد نے، میرے پیغمبر مبشر نے، میرے پیغمبر نذیر نے۔ اس پیغمبر دیاں صفتاں شاہد نے کہ مطلب شاہد دا فرمایا میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ دی توحید دے گواہ نے، اس دی یکتائی وحدانیت دے گواہ نے۔ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم جنت اور جہنم دے گواہ۔ شاہدن ابو بکر صدیق دی صداقت دے گواہ نے، عمر دی عدالت دے گواہ نے، عثمان دی حیا دے گواہ نے، علی دی شجاعت دے گواہ نے، صحابہ دی عظمت دے گواہ۔ میں شاہد بنا کے بھیجیا، میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم شاہد بن کے دنیا چ آئے نے۔ فرمایا میں مبشر بنا کے بھیجیا، اللہ دی وحدانیت نو منن آلیاں نو جنت دی بشارت سناون والے، دین اسلام تے احکامات الہیہ تے عمل کرن آلیاں نو خوشخبریاں سناون واسطے بھیجیا۔ وَنَذِيرًا، اور میں اپنے نبی نو ڈراون واسطے بھیجیا۔ جیڑے بندے اللہ پاک دی وحدت اس دی توحید نو نہیں منیں دے تے شرک دی کھائی وچ ڈٹھے پے، میرے نبی انہاں ڈراون واسطے آئے۔ بچو اس شرک دا انجام جہنم دی آگ ہے۔ فرمایا میں اے جڑی ہستی بھیجی ہے، اے جس دیاں صفتاں لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، ایمان آنو اللہ تے اس دی رسالت تے، وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ تساں کے کرنا؟ ایمان بھی آننا اس پیغمبر دی رسالت تے ختم نبوت تے، وَتُعَزِّرُوهُ تے اس دے دین دی مدد بھی کرنی ہے، وَتُوَقِّرُوهُ اس پیغمبر دا ادب تے توقیر تے تعظیم بھی تساں کرنی ہے۔ جس ویلے ایک کر لے سو وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، بد صبح تے شام اللہ دیاں تسبیحاں تے اللہ دیاں حمدہ بیان کرو۔ تو پروردگار عالم نے اپنی لاریب کتاب دے اندر جا بجا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعظیم کرن دا، ادب کرن دا اللہ پاک نے حکم دیتا ہے۔ صحابہ دی زندگی دیکھو کس طریقے نال میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ادب کرتے ہیں، کتنی تعظیم ہے۔ ایک صحابی انہوں کو کسی پوچھیا عمر دے لحاظ نال تسی بڑے ہو یا نبی کریم؟
نہ اس پوچھیا تسی وڈے ہو کہ اللہ دے نبی وڈے صلی اللہ علیہ وسلم. کتنا خوبصورت جواب دیتا اس صحابی رسول نے. انہاں فرمایا وڈے تا اللہ دے نبی نے پر پیدا میں پہلے ہویا. جملے تے غور کرو, صحابی دا جملہ دیکھو. عمر دے لحاظ صحابی وڈا وے, لیکن اللہ دے پیغمبر دے سامنے اپنی وڈیائی دا ذکر کرنا صحابی گستاخی سمجھیے. حالانکہ عمر ایک صحابی وڈا ہے, لیکن اس آخیا وڈے تا اللہ دے نبی ون پیدا میں پہلے ہویا. اکبر فی المیلاد, اکبر فی المیلاد. ہاں میں پیدائش دے لحاظ نال عمر مینڈی زیادہ وے, پر وڈے اللہ دے نبی. حضرت عباس چاچے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے. انہاں کول کہیں پوچھا تسی وڈے ہو کہ حضور صلی اللہ علیہ وسلم وڈے؟ انہاں فرمایا سن تا مینڈا وڈا زیادہ وے, پر وڈے اللہ دے نبی ون. چاچا بھتیجے دے بارے یہ جملہ پہ آتا. اور حدیبیہ دا مقام ہے. عروہ بن مسعود ایک کفار دا سفیر بن کے آیا اور بڑا جہاندیدہ بندہ ہے. دنیا دے بادشاہاں نال ملاقات کریندا ہے قریش دی طرفوں. نجاشی نال ملیا, کیسر نال ملاقات کیتی, کسرا نال ملیا. بڑے بڑے بادشاہاں کول وفد لے کے ویندا ہوندا ہے, اور متکلم اے عروہ بن مسعود ہوندے. حدیبیہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آئے. آپ مدینے تو آئے, میں عمرہ کرن واسطے ویندا پیا. حدیبیہ جس نو اج کل شمسیہ آکھدے مکہ شریف وچ, تقریباً 6 کلومیٹر حرم تو دور ہے. اتھے قریشیاں روک لیا. انہاں آخیا اساں تھانوں بیت اللہ نہیں داخل ہون دینا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یار میں عمرے واسطے آیا, میری کوئی اور غرض نہیں. لیکن انہاں آخیا جی نہیں, کریندیاں مذاکرات ہوئے. اے عروہ بن مسعود آئے قریش دے سفیر بن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال مذاکرات کرن. بڑا فصیح بندہ, جن سڈے پاس نہیں نا, یہ بندہ بڑی پنچایت والا آدمی ہے, 4 بندے گل کر سکتا, یہ او بندہ. آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ, آ کے آدھا کدیں تساں سنیا کہ اپنی قوم تے خاندان دی تباہی کیتی ہوگے؟ اگر مکے والے ہلاک ہو گئے, قریشی ختم ہو گئے, تو تساں اپنے خاندان نو ختم کر دے سو. اج تک عرباں چ ایجا کوئی نہیں آیا جس اپنے خاندان نو تباہ و برباد کر دیتا ہو. بڑیاں گلاں اس کیتیاں, میں اختصار کریندا. آخر وچ من کے آدا اے جڑے تسڈے نال نا صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین, میں وہ لفظ منہ تے نہ آن سکدا جڑے اس آکھے. وقت آیا نا, انہاں تو سڈے نال کوئی نہیں کھلونا, اے لگے ہوئے سن, اے مدینے دے رہن والے, اے فلانے. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بڑی سختی نال اس نو روک دیتا. پھر عرباں دی عادت ہے
وہ جس وقت گلا کریں نا آپس میں مذاکرات یا اس قسم کی کوئی گفت و شنید کریں تو ایک دوسرے کی داڑھی نو ہاتھ لین دیں، این گل ہاتھ لا کے گل کریں دیں۔ اے عروہ بن مسعود اپنا ہاتھ اتائیں کیتا میں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی داڑھی مبارک نو ہاتھ لا کے گل کریں دا۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی کھلوتے انہاں کہ تھلے کر ہاتھ، تو مشرک ہے، تیرے ناپاک ہتھن اللہ دے پیغمبر دی پاک ریش تے نہ لامن دین دے، ہاتھ تھلے کر۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم وضو فرمائیں دیں، او ہن تکین دا پیا، آپ وضو فرمائیں دیں، صحابہ پانی تھلے نہیں ڈھون دیں دے، جیڑا کسی دے قطرہ ہاتھ چاہندا وہ لے کے تے اپنے جسم مبارک تے مل لیندا، حتیٰ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تھوک مبارک بگیندیں تا صحابہ تھلے نہیں ڈھون دے، ہتھاں تے لے کے اپنے چہرے تے مل لیندے۔ اے عروہ بن مسعود تکیندہ پیا، وہ یہ جی حرکتاں جان کے کریندہ ہائی با ویکھاں جج تک کریں نہ لوکن، اس ویکھا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم حکم دیں دن، اے جتنے بندے نال آئے بیٹھن ایک تو دعا پہلے بن کے اس حکم دی تعمیل واسطے تیار کھلوتا، تاخیر کرنا بھی وہ مناسب نہیں سمجھیں دے۔ الغرض اس ویکھیا صحابہ اکرام دے حالات تک کے مذاکرات کر کے مڑ کے گیا تے بن کے قریشیوں نو جڑا سنیا دتا اسنا، اس آکھیا قریشیو میں نجاشی دے دربار وچ گیا، میں کیسر و کسرا دے درباراں وچ گیا، خدا دی قسم ایک گواہی دیون والا بندہ جس ٹائم گواہی دیندا پیا اس ٹائم کافر ہے، مسلمان نہیں ہے، او پیادہ محمد صلی اللہ علیہ وسلم دا رستہ چھوڑ دو، کیوں؟ اس آخر میں دنیا دے بادشاہ ویکھے نے، انہاں دے سکوٹی گارڈ بھی ویکھے تے انہاں دے نال رمن سمن والے بھی ویکھے، انہاں دے وفا شعار بھی ویکھے، وفادار بھی ویکھے، انہاں دے پالتو بھی ویکھے، پر خدا دی قسم ہے جیڑے دوست تے احباب تے سنگی تے سکوٹی گارڈ تے فوج تے پولیس میں محمد صلی اللہ علیہ وسلم دی ویکھ کے آیا، ایسی دنیا دے کسے بادشاہ کول کوئی نہیں، اس دا رستہ چھوڑ جاؤ ورنہ تساں پچھتا سو۔ عرض اے کرنا چاہتا ہوں صحابہ دیں تکو کہ او ذات محمد، محبت نال پڑھیا کرو یار، صلی اللہ علیہ وسلم دا احترام، کتنا احترام ہے، اللہ حکم دے دیتا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض، نہ انکرائے پہ میرا پیغمبر موجود ہوئے، اس جگہ تے میرا نبی موجود ہوئے تبل اپنی آواز میرے نبی دی آواز تے بلند نہیں کرنی، میرے نبی دے صحابیاں نو اللہ حکم پیا دیندا یا ایھا الذین آمنو، سب تو پہلے مومن اللہ دے نبی دے صحابہ نے انہاں نو حکم پیا دیندا، اس جماعت نو پیا دے، انہاں شخصیات نو پیا دے، حضرت ابو بکر صدیق دی جماعت تے پارٹی نو پیا دے یا ایھا الذین آمنو لا ترفعوا
اصواتکم فوق صوت النبی، اور اتنی تعظیم میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کرنی ہے، انہاں دی آواز تے اپنی آواز بھی بلند نہیں کرنی ہے، او بیٹھے ہو من تکینڈی آواز اچھی نہیں نکلنی چاہیے اللہ دے نبی دی آواز تو۔ بنو تمیم دا قبیلہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ مسلمان ہوئے نے، بہت سارا قبیلہ آیا، او ونجن لگے آدن یا رسول اللہ ساڈا کوئی امیر بنا دو، ساڈا کوئی سردار مقرر کر دو۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ بھی بیٹھے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی بیٹھے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں تساں دسو کہیں کو امیر بنیاں، مشورہ کیتا۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے رائے دیتی اللہ دے پیغمبر اے اس بندے نو بنا دیو، کاکا نو بنا دیو، انہاں دا امیر مقرر کر دیو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمان لگے نہیں نہیں اقرا بن حابس نو بنا دیو رضی اللہ تعالی عنہ۔ ہن انہاں دوواں ہکی اپنی رائے دیتی، دوئے اپنی رائے دیتی، اے رائے دے من وچ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی نے فرمایا عمر تو تا ہمیشہ میری مخالفت کریندا رہندا ہے، جڑی رائے میں دتی ہے مخالفت کرنی ہے۔ فرمایا نہیں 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 میں مخالفت نہ پیا کریندا، میں رائے پیا دیندا اے بندہ اس قابل ہے کہ انہاں دا امیر بنا دتا ونجے۔ انہاں دوواں دی آواز اچھی تھی، اے بحث مباحثہ کرنے وچ رب ذوالجلال فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض، اونچیاں آوازاں نہ کرائے ورنہ میں چھوٹے سارے کیتے ہوئے عمل برباد کر دے ساں۔ پھر اس تو بعد حالت ایوے غالباً حضرت انس دی روایت آندی ہے، وہ فرما دینے کہ اس تو بعد حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی مجلس وچ بیٹھے ہو منا تا اتنا پلے لیندے کہ آپ صلی اللہ علیہ وسلم نو وات پوچھنا پوندا ہے عمر کے پیادا ہے، ایڈا قرآن دی آیت تے عمل پیا ہوندا ہے۔ ہاں جی حضرت صدیق اکبر قسم چاہ چھوڑی اج تو بعد میں کدے بھی اللہ دے پیغمبر دی زمجراتا موجودگی دے اندر اپنی آواز نو بلند نہ کرے ساں۔ حضرت اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تے اے آیت اتری ہے، ہن ذرا تصور کرو کیڈا ادب ہے، کیڈا احترام ہے، کیڈی تعظیم ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ایک قرآن دی آیت آئی ہے۔ حضرت ثابت بن قیس انصاری رضی اللہ تعالیٰ عنہ بڑے اچے درجے دا صحابی ہے، بلکہ صحابی نو خطیب الانصار آکھیا ویندا ہے، انصار دے قبیلیاں دا انصاری صحابیاں دا خطیب بندہ ہے، بڑا فصیح اللسان ہے، بڑی بلاغت تے ندرت کلام والا بندہ ہے۔ ہاں جی اتنا فصیح ہے کہ جدو مسیلمہ کذاب مدینے آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نو آدھا ہے میں تساں میں اپنا نائب بناؤ چاہ تے اگلی گل کرو میں منن واسطے تیار ہاں، پر ہکا صورت تواڈی نبوت نو تاں منیندا میں تسی اپنا نائب بناؤ چاہ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں، باقی گفت و شنید اس نال کرن واسطے گل بات کرن واسطے حضرت ثابت بن قیس رضی اللہ تعالی عنہ نے فرمایا ہن باقی گفتگو اس نال تو کر، اتنا فصیح اللسان بندہ ہے، خطیب الانصار صحابی ہے، قرآن دی آیت اتری ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اے اللہ دے پیغمبر دی آواز تے آواز بلند نہ پے کرائے۔ اللہ دی شان ہے، حضرت ثابت دا قدرتی طور تے آواز بلند ہے۔
بعض ہوندے بندے قدرتی طور تے اس دی آواز بلند ہوندی ہے. اے آیت قرآن دی اتری ہے او ون سنی قرآن دی آیت تے ون کے گھر اج رہ ون. اب مسجد نبوی شریف وچ کوئی نہیں پیاندے, نماز تے بھی کوئی نہیں پیاندے. دھیاڑے گزرے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم پوچھیا ما شان ثابت اشتکا, او میرے یارو او ثابت دا کے حال کدیں بیمار تا نہیں تھی گیا. حضرت معاذ انہاں دے پڑوسی نے انہاں آکھیا جی میں پڑوسی ہاں, میں اج تک سنا تا کوئی نہیں کہ انہاں بیمار ہومن یا کہ بندے گل کیتی ہوئے کہ بیمار ہومن. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پتہ نہیں ثابت مسیتی کوئی نہیں پیاندا. صحابی نو آدن ونج پتہ کریں, حضرت معاذ نو آدن رضی اللہ تعالی ونج پتہ کر ثابت دا یرا کدیں بیمار تا نہیں ہے. پتہ کریے ونج کے ایک گل تساں مین چا دسو جڑا عالم الغیب ہوندا او پتے کروا کے پوچھدا ودا ہوندا فلانے نو کہ تھی گیا, او بجلی لگ گئی تسی تو نہ لگ گئے, میں سمجھا تسی بھی لگے گئے ہو بجلی نے نال, کہیں کی نہیں آواز اگو کو نہیں آئی. میں چھوڑے کو فتویٰ پہ پوچھدا کیونکہ باہر نکل کے بعد تسی آ دیو جس تھاڑے دے مولی آئے پاکستان تباہ تھی گیا. انہاں مولیاں چا وقت پایا ساں ایک ہیرا ویکھیندا اسی کدے ونجا دنیا نے سارے کم تسی سمجھیں دیو. اتنیاں دکاناں بازار وچ بنیاں کھلوتیاں, کپڑے دی بھی ایمن, سبزی دی بھی ایمن جی, مناری دی بھی ایمن جی, ہور بھی بہت ساریاں چیزاں دیاں ایمن. کہ خیال نے کیڑی دکان تو ون کے سودا گینے ہو جڑی سارے تو ردی مال رکھیندا ہوئے, ان گینے ہی کو نہیں, نہ نیتی تے نہ قضا کیتی. اے معاملات اساں پوچھ کے کیڑا ڈاکٹر چنگا ہے, کیڑا حکیم چنگا ہے, کیڑا دکاندار ایک نمبر دا مال رکھیندا وت من کے مال بھی چیک کریندیاں, مال ایک نمبر ہووے تا ون کے گھینیاں. اس پاسے ڈاڈے سیانے ہوندیاں تے دین والے پاسے ایڈے جھلے تھی ویندیاں جیڑی کہ لکیر تے لا دتا ہے ٹر پوندیاں. نا وہ میرا بھائی نا تیرے میرے واسطے اللہ نے اے ہدایت نامہ بھیجا ہے. اس ہدایت نامے نو تک مین نہ تکیں اللہ دے قرآن نو ویکھیں. او ایک گل ذہن وچ پا گن, اس کائنات وچ اکو ہستی ہے او اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ہستی ہے جنہ پچھے اکھی نوٹ کے ٹر پاؤ کامیابی تیرا مقدر ہو ویسی. باقی جنہ پیچھے ٹر سے اکھی نوٹ کے نہیں اکھی کھول کے ٹرے مت کدیں ٹھڈا لگی تے جہنم وچ نہ ڈھے پویں. اے ٹھڈے ان مرے سن جہنم وچ بگاون آئے تے دنیا والے ٹھڈے نہ مرے سنے. عرض اے کرنا چاہتا ہوں حضور اکرم صلی اللہ علیہ وسلم پوچھ دے پیون یارو میںڈا ثابت سنگی مسیتی کوئی نہیں پیاندا, پتہ تا کروا کدیں بیمار تا نہیں تھی گیا. میں تواڈے کولو پوچھا جیڑا عالم الغیب ہوے اس نو تا ہر شے دا پتہ ہوندا ہے یا او پوچھدا ودا ہوندا فلانا کدے گیا تے فلانا کدے گیا. اوے جیڑا عالم الغیب ہے للہ غیب السماوات والارض, آسمان و زمین دیاں ہر چھپیاں ہویاں چیزاں نو جانن والا کون ہے تے اللہ نو پتہ نہیں کرنا پوندا فلانا کتھے وے تے فلانا کتھے وے تے فلانا کتھے وے. آپ پوچھ دے پیون معلوم ہویا آپ سردار الانبیاء من, امام الانبیاء من, خطیب الانبیاء من, سید الاولین والآخرین, سید الطائفہ انبیاء من, امام الانبیاء من, خاتم الانبیاء من. لیکن عالم الغیب ہوں
ہونا صفت کس دی ہے؟ او اللہ دی صفت انہاں دی نہیں ہے۔ اللہ دے پیغمبر پوچھے حضرت معاذ گئے، حضرت ثابت رضی اللہ عنہ دے گھر گئے نے پوچھن واسطے کہ اللہ دے نبی پوچھے گئے تا گھر او سر تھلائیں کیتی ہے انتظارو قطار روندے پیون پوچھیا ثابت کی گل ہے کیوں پریشان ہے؟ گھر آلیا دن بس 2-3 دن گزر گئے کہن نال گل نہیں پہ کریں دے ہر ویلے سوچ چ پیا بیٹھا ہے۔ حضرت ثابت نو پوچھے معاذ دا دن اللہ دے نبی پہ پوچھ دے ثابت کوئی نہیں آیا خیر تے بھی کوئی بیمار تا نہیں تھی گیا کہ مسئلہ بن گئی اکھے ہور تا کوئی نہیں۔ اللہ نے فرمایا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض وہنج اچا لئیو بھی نہیں جن ہکی دوئے نال لیندے ہو تہاڈی آواز نبی دی آواز تے بلند نہیں ہونی چاہی دی میں کے کراں میری آواز قدرتی بلند ہے میں اس واسطے نہ بہندا پیا مت کدیں میرے اعمال برباد ہو ونجن تے میں جہنمی نہ بن ونجاں۔ حضرت معاذ رضی اللہ تعالی مڑ کے آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو آکیا دن اللہ دے نبی معاذ ہو ثابت نو ہور تا کچھ نہیں تھیا اے قرآن دی آیت اتریے تے قرآن دی آیت چ حکم آ گیا اپنی آواز نو نبی دی آواز تے بلند نہیں کرنا او پیادہ میری آواز تا قدرتی اچھی ہے میں آراماں تے آواز اچھی تھی بنجے کدیں دوئے طبقے آلہ نہ بن منیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وانج وانج ثابت نو صد کے گھننا تے اس نو آکھ ہاں ہاں میں اللہ دا نبی پیادیں ثابت تو تا جنتی ہے تو کون تو تا صحابی نو اللہ دے نبی آپ پیادیں تو تا جنتی ہیں تے ذہن چ رکھا ہے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی مرضی نال نہیں آکھ دے ہوندے اے جملے اللہ دی مرضی نال آکھ دے ہوندے اے ما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائے دن اساں تکین دے ہوندیاں ثابت ٹردان دا ہوندائی اسی آدیاں یار ثابت ٹردا تا سدھے اندر ودا ہے زمین تے یمشی علی الارض زمین تے ٹردا ودا حالانکہ ثابت تا جنتی بندہ ہے جنت وچ ٹردا ودا ہوندا ہے۔ عرض اے کرنا چاہندا میرے مسلمان بھائیو اس ایت مبارکہ وچ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تعظیم دے بارے چ رب ذوالجلال پہ فرمیندے نے اے لوگو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی جتھے میرا نبی موجود ہووے حاضر بھی ہووے تے ناظر بھی ہووے اتھے اچھی گل اچھی آواز او تا جتھے او موجود ہومن اتھے تا کسے نو اے بھی حق کوئی نہیں کہ امامت دے مسلے تے کھلو بنجے۔ او بیت المقدس ہے جس سفر مبارک نو اللہ دا قرآن معراج دا سفر آدھا ہے اسراء دا سفر آکھدا ہے او رات نو پہنچے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم بیت المقدس دے اندر پہنچے نے بانگ مل گئی ہے بانگ ملیے تکبیر ہوئیے ان آدم علیہ السلام بھی ہیں حضرت نوح علیہ السلام بھی ہیں من حضرت ابراہیم خلیل الرحمن پیغمبر بھی ہے حضرت موسیٰ بھی ہے من باقی انبیاء کرام علیہم السلام بھی ہے من اے نبیاں دی جماعت مثالی جسمہ دے نال اتھے موجود ہے ہاں ہر بندے دے دلے چے میں امام بن منیا آج تا بڑا اچھا دن پیا بن دے سارے انبیاء دیاں ارواہ مثالی جسم چاہیاں ہویاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم بھی موجود نے سوچیندہ کون نماز پڑھے سی حضرت جبریل امین نے نبی کریم
صلی اللہ علیہ وسلم نو اگے چا کیتا اے گل دس دتی جتھے میرا نبی موجود ہوئے اتھے مصلی امامت تے کوئی نبی بھی نہیں کھلو سکدا مولویاں نو چاہیے یا عقیدہ بدل دے من یا مصلی چھوڑ دے من گل نہ سمجھے تسی یا عقیدہ بدلو یا مصلی چھوڑو لیکن میں وثوق نال دا عقیدہ بدلا سٹے سن مصلی نہیں چھوڑیں دے کیونکہ بھولی بھولی قوم لگ پوندی ہے کدے تیجا کدے دسواں کدے چالیسواں کدے برسی کدے عرس کدے پھوڑی چھنڈن تے کدے کیڑا تے کدے کیڑا آج آکھے فلانے دی تے فلانے دی اے نظام پہ چلدا ہے تے اے ساریاں بہاراں اس مصلی نالن مصلی تے نہ ہوئے تے پوچھ دے تسی بھی کوئی نہ ہو یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون ایڈا ادب مسلمانوں ایڈی تعظیم دا حکم اللہ پاک نے دیتا ہے اتھے تک فرمایا ہے او میرے پیغمبر دی مجلس وچ آمنا ہووے تا اجازت گھن کے آئے کرو بات بننا ہووے تا بھی اجازت گھن کے گئے کرو آمن لگیاں بھی اس نبی دی ذات دا اتنا احترام تے ادب تے تعظیم ہے جے مجلس وچ آمنا ہے تاں بھی اجازت گھن کے آمنا ہے تے جے بننا ہے تاں بھی اجازت گھن کے بننا ہے بغیر اجازت دے بننے دی اجازت بھی نہیں ہے رب ذوالجلال فرمیندے جس وقت تسی کہیں جامع امر واسطے کہیں اجتماعی کام دے واسطے جمع تھی وہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تو سدین تبت بنجن لگیا اللہ دے نبی دی اجازت گھن کے گئے کرو بغیر اجازت دے توہن بنجن دی اجازت کوئی نہیں تے آمن لگو تبت اللہ فرمائے دے نو ایمان آلیو جدو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی مجلس مبارک چاہو تا اجازت لے کے آئے کرو ہاں آپ صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا ذکر اللہ قرآن مجید فرمائندہ ہے انہاں دی حالت بالکل انجان ہے جدو بھی آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ بچ آمنا تو اجازت لے کے آندے تے جے کر بنجنا تا بھی اجازت گھن کے بیندے ہوندے اللہ پاک فرمائندے نے وَإِذَا كَإِنَّمَا الْمُؤْمِنُونَ الَّذِينَ آمَنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَإِذَا كَانُوا مَعَهُ عَلَىٰ أَمْرٍ جَامِعٍ لَمْ يَذْهَبُوا حَتَّى يَسْتَأْذِنُوا اگر کہیں ایسے جمع امر دے اتے جمع کیتا ونجے جڑا اجتماعی کام ہوئے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم جے جمع چا کرے تو اللہ پاک فرمائیں دن لم یذہبوا حتی یستأذنوا انجے نہیں مننا اس مجلس جو اٹھڑ کے انجے نہیں مننا جس وقت اگر نبی کریم صلی اللہ علیہ وسلم اجازت چاہ دے من فاللہ پاک فرمائیں دن فَإِذَا اسْتَأْذَنُوكَ لِبَعْضِ شَأْنِهِمْ فَأْذَن لِمَنْ شِئْتَ مِنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمُ اللَّهُ اجازت تسی دے بھی سٹو کسی دا کوئی او جیا کم ہوئے مجبوری دا تے تساں اجازت دے بھی سٹو ہن او لگا بھی بندے تو اس واسطے بخشش دی دعا منگی کرو ایڈی مجلس جو بندہ ویندا پیا ہے عرض کرنا چاہندا آبو تاں بھی اجازت ونجو تاں بھی اجازت ضروری ہے حتیٰ کہ اللہ پاک نے فرمایا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ادب تے احترام اتنا ضروری ہے اتنا ضروری ہے اتنا ضروری ہے اگر تساں کدیں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت چ لگے گئے ہو آپ نے تہن بلا گھدا ہے تو اللہ پاک فرمائیں دن اتھے جے لگے ونجو تبت اتھے ڈھل لا کے ایٹھے نہ رہ کرو
کرو گپاں نہ مارن لگ پے کرو اللہ دے پیغمبر نو کدیں ایذا تے تکلیف ہومن لگ پئی وا تہاڈے واسطے بہت بڑا نقصان ہووے سی اللہ پاک فرماندے یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی طعام غیر ناظرین اناہ ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستأنسین لحدیث ان ذلکم کان یؤذی النبی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق اللہ فرمائندے نے او ایمان والےو لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے گھر وچ داخل نہیں تھیمنا الا ان یؤذن لکم ہاں ہاں اللہ دے پیغمبر تہن اجازت دے دے منتبت داخل تھیمنا ذرا تصور کرو مسلمانوں صحابہ کیڑی تعظیم کریں دن اللہ کی اجازت گھن کے بنجو رحمت للعالمین کتاب سیرت دی کتاب علامہ سلیمان سلمان منصور پوری دی کتاب او لکھ دے کہ حضرت صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اجازت گھنن واسطے اللہ دے نبی دے گھر دے دروازے تے بنجنا تہنج بویا ڈانگا نال نہیں ٹھکریں دے ہوندے بلکہ نو مار کی اجازت گھیندے ہے نو تھوڑا جا آواز تاں جے نکلے بلند نہ ہوئے یہاں تاکہ اللہ دے پیغمبر نو تکلیف بھی نہ تھیوے فرمایا جب پیغمبر صلی اللہ علیہ وسلم تو ہن کدیں دعوت تے چا بلائیں آپ نے اپنی دعوت ولیمہ تے بلایا صحابہ نے اللہ پاک حکم پہ دین دینے الا طعام غیر ناظرین اناہو کدیں کوئی دعوت دے ویچا دعوت دے اس ٹائم تو پہلے بن کے پھانڈے نہیں تکن لگ پومنے او مسلمانوں اسینیان کرے نے ولیکن اذا دعیتم فادخلوا دعوت دے من اجازت گن کے داخل تھی بنجو وَإِذَا طَعِمْتُمْ فَانْتَشِرُوا مت روٹی کھا گھنو ٹکر شریف کھا گھنو توت اج کے گپوٹیشن مارم دی ضرورت کوئی نہیں اتھے اج کے چلمت حکے پیمن دی ضرورت کوئی نہیں گپ شپ دی ضرورت کوئی نہیں ہاں مت کے کرو فانتشروا روٹی کھاؤ تے کھشکو مارو اپنے گھر والے پاسے بنجو اللہ پاک فرماندے نے ولا مستانسین لحدیث اتے چوکڑیاں مار کے گپا مارن واسطے اج نہ روائے اس دے اجن نال کے اوسی فرمایا اللہ دے پاک پیغمبر واسطے ایذا دا ذریعہ بن ویسی تکلیف دا ذریعہ بن ویسی الا ان ذالکم کانا یؤذی النبی فیستحیی منکم ایذا ہو سی میرے نبی صلی اللہ علیہ وسلم نو پر او ایڈے حیالے نے سبحان اللہ ایڈے حیالے نے ایک صحابی آدھا اتنا حیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم کہ کواری عورت بھی اتنا حیا نہیں ہوندا میرا پیغمبر کے حیال ہے اللہ فرمائے تکلیف بھی ہوندی پئی ہے پر تہن آکسی نہیں فیستحیی منکم حیا دی وجہ تو کر کے تہن کچھ نہ آکسی لیکن فرمایا اللہ تبارک و تعالی واللہ لا یستحیی من الحق اللہ سچی گل کرن تو حیا نہیں کریندا
اللہ تک بالکل کھری کھری گل سنا دیندا ہے اللہ دے نبی تا ولا ویس نے پر اللہ آکھدا پے نے انج کرائے کھا گنوں تا ایٹھے نہ کرو چونکہ سورت دا تعلق معاشرتی مسائل نال بھی ہے اللہ ای گل دس دتی ہے اوے لوگو کوئی دعوت دے وے تا گئے کرو پر ٹائم تو پہلے جی تے ٹائم تو پیچھے لگ گئے کرو ساڑھے کل تو رواج ہے ٹائم 12 بجے رانا تا 2 بجے سٹارٹ ہو سی کا یہ وعدے دی خلاف ورزی نہیں ہوگی لکھا تحریر لکھ کے دین دیا سی تحریر لکھ کے دین دیا معاہدہ ہو گیا تے بات ون کے سی او بھانڈے تکن لگ پوندے ہاں تے بات جسے مکے تے بات او ٹیبلاں تے سی بیٹھے ہاں انہاں بھی کوئی کام کرنا جنہاں دے گھر اے خوشی ہے نا انہاں بھی کوئی کام کرنا ہوندا اے معاشرتی مسائل بھی اللہ دا سیندا نال ادے بھی انجان کرنا جن اس گھر انہاں گھراں وچ بھی انجان کرنا مسلمانوں تہاڈا معاشرہ تاں درست ہو سی تا فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم اے یاد کر گنو مسلمانوں اے اللہ دے پیغمبر دی تعظیم دا حکم دتا جا رہا ہے ادب دا حکم دتا جا رہا ہے تے ادب دے واسطے ضروری ہے جی او جتنے محبت دے کرینے ہوندے نے جتنے محبت دے کرینے او ادب دے گیڑ چو لگ کے آندے ہوندے نے جے ادب نہیں ہے بندہ آکھے میں بڑیاں محبتاں نے بڑیاں محبتاں نے بڑیاں محبتاں نے تعظیم کوئی نہیں میں پہلے عرض کر دیتا ہے اس تعظیم تو مرادی وے ایک پاسے مہندی گل ہے تہاڈی گل ہے پیر و مرشد دی گل ہے استاد تے شیخ دی گل ہے ساڈے مسلک دے مولوی دی گل ہے ایک پاسے اللہ دے نبی دی گل ہے کہ کرے سو تو تے میں کڑے باغ دی مولیاں حضرت امام اعظم امام ابو حنیفہ آکو رحمت اللہ تعالی علیہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے میں قرآن تے حدیث تے اصولاں نو سامنے رکھ کے کوئی رائے قائم کراں اجتہاد کراں ایک گل مہنڈی ہوے فرمائے میری گل ہے تے کسی بندے نو اس دے مقابلے چ اللہ دے نبی دا فرمان مل وندے توت کے کرے سو انج نہ پیا کھائے ساڈے امام دی گل ہے نہیں امام خود پہ ارشاد فرماندے میری گلاں نو کدھا تے مارے تے اللہ دے نبی دے فرمان نو جفا پا لویں اسی جنہاں کرے نیا دین نبی دا آیا نبی کو لوے بات اس دی تصدیق میرے پیغمبر نے فرمائی ہے اور میرے بھائی ادے ادے نہیں بننا من تے تہان نہیں ویکھنا اپنے پیر تے مرشد نو نہیں ویکھنا تساں تے میں ویکھنا ہے میرے نبی نے کنج کیتا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تیرے میرے واسطے آئیڈیل ہستی اللہ دے نبی ون کوئی بھی معاملہ پیش آونجے اذا تنازعتم فی الامر کہ معاملے وچ تنازع آ گیا اختلاف بن گیا توت کے کر ردوہ الی اللہ و الی الرسول اس گل نو لوٹا منائے کیڑے پاسے بن کے ویکھنا ہے اللہ دا قرآن کے یاد ہے تے اللہ دے نبی دا سچا فرمان کے یاد ہے جے ادو لب بنجے توت اپنی گل تے ڈٹنا انج نہیں آدا بت اسی پیو دادے والے ہاں اسی کو ہنجے تھوڑے ہاں پیو دادے والے نہیں مت پیو دادے والی گل نہیں میرا بھائی اولو کان آباؤہم لا یاقلون شیئا ولا یہتد قرآن آکھے میں نہ پیادا قرآن آدا ہاں تیرے پیو دادے جے جھلے ہومن ہدایت دے راہ تو ہٹے ہومن بات بھی پیچھے قرآن تقلید کریندا ویسے نا دین دے معاملے وچ پیو دادا نہیں ہوندا بلکہ ایک جملہ ذہن وچ پا گنو اوے دین دے معاملے وچ ساڈا دین آبائی نہیں ہے مصطفائی ہے کو ذہن وچ گل آئی ہے اے دین آبائی نہیں ہے
کیڑا ہے؟ مصطفی دین صلی اللہ علیہ وسلم اللہ نے ادب دا حکم دیتا ہے، اللہ نے تعظیم دا حکم دیتا ہے۔ تے میرے بھائیو ہن ادب کیڑا کریندا تے کیڑا نہیں کریندا، دعوے تے دنیا وچ ساری دنیا پئی کریندی، میں بھی محبت رسول دا دعوے دار ہاں، دوسرا بھی محبت رسول دا دعوے دار ہے، تریا بھی محبت رسول دا دعوے دار۔ کیڑی گھسوٹی ہو سی، کیڑا میزان تے ترازو ہو سی، کس گھسوٹی تے محبت نو پرکھیا ویسی، او میرے بھائیو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دس کے گئے نے محبت دا ترازو کیڑا ہے، محبت دی گھسوٹی کیڑی ہے، کیڑی شئی تے پرکھی ویسی محبت۔ ہاں جی فرمایا میری محبت دا ترازو میری اتباع تے سنت، جیڑا جتنی اللہ دے نبی دی تابع داری کرے گا اتنا بڑا اللہ دے نبی نال محبت کرنا۔ لہذا تعظیم فرمان رسول دی بھی، تعظیم ذات رسول دی بھی، تعظیم نام رسول دی تے انشاءاللہ نام رسول آسی نے میں تمہیں سنے ساں۔ ایک بادشاہ آئی، اس نے ایک نوکر ہے، اس نوکر دا نام ہے محمد، اس نوکر دا نام ہے محمد تے بادشاہ اس نوکر نو بلیندا ہی محمد کر کے عرصہ گزریا، 30 35 40 سال گزر گئے، ایک جڑے بادشاہ اس نو بلیندا عبداللہ تعال، وہ آیا، وہ جڑا کام ہے اس کیتا، کھلو کے آدھا بادشاہ سلامت گل عرض کرو، سوال دی اجازت ہے، پوچھ۔ اس آخیا میں 30 35 40 سال تھی گئے تھوڑی خدمت کرے دیا، اج تک تسا میں جدو بھی بلایا تسا محمد کر کے بلایا، اج میں تسا آخیا عبداللہ تعال، کیوں میرا نام گن کے کیوں نہیں بلایا نے؟ سنایا مسلمانوں، یہ جی بھی بادشاہ دنیا گزرے دے۔ اس بادشاہ آخیا گل ہے تیرا سوال بڑا وزنی ہے، گل انجے اگے میں جس ویلے تین بلایا میں با وضو ہوندا ہے تے تیرا نام میرے نبی دے نام تے ہے، میں اپنے نبی دا نام بغیر وضو تو گھننا گوارا نہیں کرندے ہوں، آج میرا وضو کوئی نہیں آیا، میں با وضو نہیں آیا ہوں، اس واسطے میں تین محمد کر کے نہیں بلایا، عبداللہ کر کے بلایا۔ اے نام محمد دا اتنا احترام ہے، انشاءاللہ باقی اللہ میں تو عمل دی توفیق عطا فرمائے۔ آج راتی انشاءاللہ عشاء دی نماز تو بعد ڈھوک چھوال تے مفتی محمد عمر صاحب دا انشاءاللہ بیان ہو سی، سارے حضرات اسے تشریف لے آئے۔